بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جے متھے تھوڑی پاوے ڈر دی بجلی چمک نہ مارے متا بے ادبی ہو جا اوے اکھ اگڑے تینج پیا جا جویں میں خانہ کھل جاوے اکھ اگڑے تینج پیا جا پے جویں میں خانہ کھل جاوے جے سونا جے کھولے سونا وال زلفاں دے تیرائی راہ بھول جاوے علم خدا نے اینا دتا جیڑا اکلاں وچ عقل خدا نے اینی دتی جڑی علماں وچ نہ آوے عقل خدا نے اینی دتی جڑی علماں وچ نہ آوے تے کی اجاز نظر وچ تیری جڑا آوے او وک جا جدو جلوہ گھر سن تو جننے بھی کافر لوگ سن وہ جدو حضور علیہ السلام دے کول آندے سن تے نہیں سن کہندے سونیا تسی سانو کوئی نبوت دی دلیل کچھ کافراں دلیلاں بھی منگیاں کچھ کافراں نے معجزات بھی ویکھے بہت زیادہ جڑے کلمہ پڑھن والے سن حضور دے غلام وہ جدو آندے تے میرے آقا دا مکھڑا ویندے تے مکھڑا ویندے نال ہی کلمہ پڑھ لیندے رخ مصطفیٰ دی دید کر گئی حضور دا رخ انور چہرہ مبارک و دہا دا چہرہ ویکھ کے تے فوری کہہ دے ایڈا سونا جڑا گل کرن والا نہ کدی جھوٹا نہیں شاعر نے دا ترجمہ اپنے انداز نال کیتا کہندا ہے کی اجاز نظر وچ تیری جڑا آوے او وک جاوے تے خلق تیرے مولی دنیا کوئی ورلائی جان بچا مولی دنیا کوئی ورلائی جان بچا چمک نورانی وچ نینا کجل سہاوے اے آزمے
نہ آوے ہر طرح دی حمد و ثنا دے لائق اللہ رب العالمین دی ذات جس نے ساری کائنات کو پیدا فرمایا لکھاں تے کروڑ ہا مرتبہ درود و سلام حضور پر نور سید العالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی والا صفات کی ہدیہ نذرانہ درود و سلام پیش کرن تو پہلے چند الفاظ تلاوت کا بڑا شرف حاصل کیتا ہے دعائے کہ رب کائنات جن سے محبوب نے صدقہ سن سنا کے استے عمل دی توفیق عطا فرمائے آج دی نورانی روحانی وجدانی ایمان افروز تقریب سعید بسلسلہ میلاد النبی کیوں آئے بیٹھے ہیں حضور دا میلاد پاک دی خوشی واسطے اکٹھے ہوئے ہیں چودھری برادران نے بھائی آصف نے بھائی وارث نے بھائی لیاقت علی اجی تشریف نہیں لے آئے میرے خیال ہے تو بزرگاں نے فون کر کے تے مینوں کل جڑا ہے وہ ڈیوٹی لائی میں انشاءاللہ حاضر ہو گیا کٹھے کیوں ہویا نہ تے کوئی لنگر کھان دا سسٹم ہے نہ کوئی چاول کھان دا بہانہ ہے نہ کوئی روٹی کھان دا بہانہ ہے سارے صاحب ثروت و اللہ نے سارا نو عزت نال نوازیا جائیداد دیتی ہے سارے کرو کھا کے آئے بنے اللہ نے زمین دا مالک بنایا تسی جدی پشتی چودھری ہو جٹ ہو اتھوں دے وسنیک کو مالک کو کسے نو کسے شاید کمی اے کیوں بنایا اے جو پروگرام بنایا ہے بزرگاں نے سارے نو پیغام بھیجیا صوفیاں نو پیغام بھیجیا مجھے گناہگاراں سیاکاراں نو پیغام بھیجیا بزرگ تشریف لے آئے احباب تشریف لے آئے سارے کٹھے ہو جی اج حضور دا میلاد ہے اج حضور دا اولی اولی بولو اج سرکار دا میلاد ہے تے تسی سارے احباب ساڈے گھر آؤ تے آ کے حضور دی آمد دیاں گلاں کریں سب تو پہلا تے یہ شک ہے کہ میلاد ہوندا کی میلاد اے بڑی بڑی ساڑے وچ بیماری ہے جی میلاد کر دینے میلاد کتے لکھیا ہے میلاد دا ثبوت کوئی نہیں اللہ دا قرآن وچ ثبوت کوئی نہیں حضور دے فرمان وچ میلاد دا ثبوت کوئی نہیں میلاد ہوندا کی پہلے تے سمجھو پہلی گل تے وے میلاد ہوندا کی اگلی پھر قرآن پاک دی آیات کریمہ اس دا مفہوم حدیث پاک انشاءاللہ میں تہاڈی خدمت عرض کرنا ہے سب تو پہلی گل ہے کہ میلاد آنے میں ولادت میں اسی سارے ہی سمجھتے ہو ولادت کی ہوتی ہے پتر جمنا اینو آنے میلاد اینو آنے میلاد نکلے مولود وچوں عربی دے لفظ لغت دے حساب نال مولود وچوں میلاد نکلے میلاد دا معنی ہے پیدائش مصطفیٰ اور سوکھا کرا ولادت مصطفیٰ پنجابی دی زبان استعمال کر لواں اگرچہ ادب دے خلاف ہے لیکن تہاڈی سمجھان واسطے میں عرض کر رہا ہاں میرے آقا دا دنیا تے تشریف لے آنا اور سوکھا کرا میرے آقا دا جمنا ایدو جملہ سوکھا سمجھان واسطے کو نہیں گا حضور دنیا تے تشریف لے آئے اسی آنے حضور آئے شانہ والے شانہ لے کے آئے عظمت لے کے آئے مقام لے کے آئے حضور غسل کیتا ہویا سی جدو آئے حضور دا ناڑو کٹیا ہویا سی جدو تشریف لے آئے حضور دے جسم تے خوشبوواں آ رہی ہیں سن حضور جدو تشریف لے آئے اے میلاد کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کس انداز نہ لائے کیویں تشریف لے آئے کیڑی کیڑی شان لے کے آئے اسی یہ گلاں کرنے اے دا نام ہے میلاد اے دا نام ہے بولو سارے اے دا نام ہے میلاد کیا حضور دی آمد دی گل کرنا اے ہو گیا میلاد اے آج 1400 سال بعد اسی تے شروع نہیں کیتا ہے سب تو پہلے اللہ نے منایا اے سارے تو پہلے اللہ رب العالمین نے ایک جلسہ کیتا ہے توحید دا قرآن نہ ہوئے بندہ نچی ذمہ دار ہے جی قرآن ساڑا پڑھیا کسی نو چنگا نہ لگے تو پھر رولا ہی کوئی نہیں ساڑا پڑھیا اگر کسی چنگا نہ لگے تو تھی معافی کوئی رولا نہیں اللہ رب العالمین فرمایا یا ایھا الناس اے لوگو اے جبرائیل یا اللہ حکم ہوئے فرمایا ساریاں روحاں نو کٹھیا کر اجے کسی دا وجود حضرت آدم علیہ السلام دا بھی وجود مبارک نہیں سی اللہ نے ساریاں روحاں نو کٹھیا کیتا تے الفاظ کی استعمال کیتا فرمایا یا ایھا الناس
اے لوگو او دے وچ عیسائی سکھ جوڑے چمار کھتری جو بھی مذہب سن قیامت تک آنے والے سارے انسان موجود سن اللہ رب العالمین فرمایا قالا الستو بربکم کیا میں تہاڈا رب ہاں کہ نہیں میں ذرا تھوڑی جی تمہید بن لواں پھر انشاءاللہ تانوں ذوق دے ویڑے لے کے چلنا کیا میں تہاڈا رب ہاں کہ نہیں اس محفل وچ تہاڈے تے میرے آقا بھی جلوہ گر سن سبحان اللہ حضور دی روح مبارک اوتھے موجود سی تہاڈے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قالوا بلا یا اللہ تو ساڈا رب جدوں میرے آقا نے الفاظ استعمال فرمائے زبان یوں ہاتھ کی حرکت وچ آئی تو سارے انبیاء نے بھی کیا یا اللہ تو ساڈا رب ہے اولیاء نے غوثاں قطباں ابدالاں سب نے عرض کیتی یا اللہ تو ساڈا رب ہے اے جلسہ مک گیا لوگ روحاں جڑیاں آئیاں سن روحاں نو اجازت مل گئی روحاں آپ واپس چلی گئیں جتھے انہاں دا ٹھکانہ سی اللہ فرمایا جبریل یا اللہ حکم ہوئے فرمایا ایک جلسہ اور کرنا ہے سبحان اللہ ایک جلسہ اور کرنا اسی کی کیتی بیٹھے ہیں بولو تے صحیح سادے جملے اس واسطے کہ اساں پنجابی بندے ہاں سادہ پنڈ چ رہن والے ہاں ٹھوس پنجابی گل تے سادی جی جھٹکی گل سمجھ آوے تے پھر سمجھدان دا مقصد تے تاں ہی سمجھ آوے ڈوڑ گھنٹہ لا کے میں ٹر جاواں پیچھے آکو کی کیا ہے لیاقت رانو پتہ ہے یا وارث رانو پتہ ہے یا بابیاں نو پتہ ہے کی آکھے سانو نہیں پتہ مزہ بڑا آیا پھٹیاں بکھیڑ چھڑیاں چھوٹے لا چھڑے تے چھوٹے لاؤن والے نہیں اسی نہ پھٹیاں بکھیڑن والے گل سمجھانا مقصد کی خیال ہے اللہ فرمایا جبریل ایک جلسہ اور کرنا یا اللہ ہون کینوں بلاواں ساریاں نو بلاواں فرمایا ساریاں نو اگے بلایا سی ہن ساریاں نو نہیں بلانا سبحان اللہ ہن ساریاں نو عرض کیتی یا رب العالمین ساریاں نو نہیں بلانا کینوں کینوں بلاواں فرمایا جبریل یا اللہ حکم ہوئے فرمایا کہ ساریاں نو بلایا سی کہ میری توحید دا جلسہ اگے جلسہ سی میری توحید دا اگے سارے انہوں میں بلا سی سائی سکھ جوڑے چمار جنہ دا میں ربا ساری کائنات دا میں ربا سارے انہوں میں بلا سی سارے لوگ موجود سن یا اللہ ہون کنوں کنوں بلانا ہے فرمایا ہون خاصان دی گل ہے صرف خاصانوں نالے جیڑا کرنٹ ماردا ہے تھوڑی جی پیار کر بولا اچھا میں پھر پیر تو کر لوں شاید ٹھیک ہو جائے سبحان اللہ اب ظاہر وہ ٹیکنیکل سسٹم سمجھ دینے یہ جدوں لگ دے نا بولنا میں چیک کر لو شاید ارتھ ہوندا ہے تھوڑا اللہ رب العالمین فرمایا جبریل سارے انہوں نہیں بلانا یا اللہ کنوں کنوں بلاوا فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ فرمایا صرف نبیوں نو بلانا یا اللہ ایک نبی نو بلاوا دو نو فرمایا نہیں پیارے جبریل سارے نبیوں نو بلا عرض کیتی یا رب العالمین ایک نبی نو بلاوا سارے نو بلاوا فرمایا 1 لاکھ کئی ہزار کموں پیش قیامت تک آن کے جننے بھی نبی نے سارے نبیوں نو بلا اکٹھا کر یا اللہ کرنا کی فرمایا اگے تیری توحید دا جلسہ سی ہن میں اپنے یار دی ولادت دا جلسہ کرنا میں اپنے حبیب دی آمد دا ذکر کرنا ہے اس واسطے صرف نبیوں کو بولا اللہ رب العالمین نے جناب آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک سارے دے سارے نبی بلائے نبیاں دیا روحاں بلائیاں اللہ فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اگر سمجھاواں تو نبیین دا ترجمہ تھوڑا جاتا ہوں کر کے سمجھا دیں اللہ فرمائے وَإِذْ أَخَذَ اللَّهُ جب یاد کرو محبوب یاد کرو محبوب جدو اللہ نے نبیوں کو وعدہ لیا تے بغل تھوڑی جی باریک سمجھان دی کوشش کراں یاد کنوں کرایا جاندا ہے یاد انہوں کرایا جاندا جدے نال پہلے ملاقاتاں ہون جدے نال پہلے میں مثال دے طور تے اتھی آیا بیان تو بعد
کسی دوسری جگہ تے ضلع قصور دے کسی دوسرے پنڈ دے اندر ملاقات ہوئے کوئی بندہ کوئی کاری سب یاد کرو جو کوڑے یونیورسٹی گئے میرے خیال سوکھا جملہ ہے تو کوئی نہیں اللہ دا یاد کر حبیب جدو اثر نبیوں کو وعدہ لیا کی وعدہ لیا پتہ چلیا نبی رب دا نبی ہوتا ہے میثاق النبیین اللہ تے رب دیاں نبیاں دیاں روحاں نال گلاں پیا کردا ہے پتہ چلیا نبی عالم روا وچ ہوے پھر بھی نبی ہوندا ہے نبی عالم جہان وچ تشریف لے آوے پھر بھی نبی ہوندا ہے نبی عالم برزخ وچ چلا جائے نبی پھر بھی نبی نبی دی نبوت وچ فرق ہے او عالم روا وچ ہوے پھر بھی نبی عالم جہان وچ ہوے پھر بھی نبی عالم برزخ وچ ٹر جائے پھر بھی نبی عالم قیامت ہوے تے پھر بھی نبی نبی او دی نبوت وچ بولو فرق نہیں آئی اے تے فرق ہو گیا نا نبی دنیا تو تشریف لائے گا نہیں جی معاذ اللہ مار گیا مٹی نال جل گیا پتہ چلیا یہ قرآن اللہ عقیدہ تے نہیں نا بولو سبحان اللہ اللہ تے کہندے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ محبوب یاد کرو جدو تواڈے رب نے نبیوں کولوں وعدہ لیا کی وعدہ لیا اودوں تے روحاں سن اودوں تے ساریاں روحاں کٹھیاں سن جسم کسے دا باقاعدہ نہیں سی اللہ روحاں نال مخاطب ہو کے تے رب آندا ہے نبیو رب آندا ہے اے نبیو یا اللہ حکم ہوئے اللہ رب العالمین فرمائے پیارے آدم تینوں میں نبوت دا تاج دیواں پیارے نو تینوں نبوت دا تاج دیواں پیارے شیز تینوں نبوت دا تاج دیواں حکمت دا تاج دیواں تنائی دی گلاں سکھاواں کتاب دیواں نبوت دیواں لوگ تانوں نبی من دے ہون تہاڈا کلمہ پڑھ دے لوگ تانوں نبی من دے ہون کلمہ پڑھ دے ہون تہاڈا سکہ چلدا ہوئے ڈنکا وجدا ہوئے ثم جاءکم رسول ثم جاءکم رسول پھر آ جائے میرا رسول آ جائے میرا رسول جناب آدم علیہ السلام جناب نوح علیہ السلام جناب شیس علیہ السلام جناب ابراہیم جناب موسیٰ کریم جناب اسماعیل جناب عیسیٰ علیہ السلام تک سارے نبیوں رب مخاطب ہو کے فرما رہے ہیں فرمایا تانوں نبوت دے ماں تھوڑی نبی لوگ تانوں من دے ہون لوگ تھوڑا کلمہ پڑھ دے ہون پھر آ جائے میرا رسول یا اللہ تیرا رسول آ جائے تے کی کریے فرمایا اللہ تو امینن بہی مصدق لما معاکم او آکے تواڈی کتاب دی تصدیق کرے تواڈی نبوت دی تصدیق کرے تے میرا رسول آوے تے پھر تساں سارا کلمہ اپنا چھوڑ دینا ہے اپنی کتاب چھوڑ دینی ہے اپنا سارا سسٹم چھوڑ دینا ہے تساں لا تؤمنن بہی ولا تنصرن تساں میرے نبی دا کلمہ پڑھنا ہے نالے میرے نبی دی مدد کرنی حضور دی آمد دی گلاں نوں آنے میلاد گل ہوئی جتنے شروع آپ کی تھی تو انشاءاللہ ساری رات بھی بیٹھے رہے تو گل اتھے ہی رہے گی نبی پاک دی آمد دیاں گلاں نو میلاد آنے حضور دی آمد دا تذکرہ کرنے نو آنے میلاد یہ پہلے اللہ نے کیتا ہے پہلے اللہ رب العالمین فرمائے پیارے نبی پیارے آدم پیارے نو پیارے شیس 1 لاکھ کئی ہزار کموں پیش اے نبیوں میں تنوں کتاب دیواں حکمت دیواں دنائی دیاں گلاں دیواں سکھا دیواں ہر چیز عطا کراں لوگ تہاڈا کلمہ پڑھ دے ہون ثم جاءکم رسول پھر میرا رسول آ جائے مصدق لما معکم جو کچھ میں تانوں دتا ہے او دی میرا نبی تصدیق فرما دے وے تے پھر کی کرنا ہے یا اللہ پھر کی کرنا ہے اللہ فرمایا پھر کرنا ہے لا تؤمنون بہ ولا تنصرون پھر تسا میرے نبی تے کلمہ پڑھنا ہے میرے نبی تے ایمان لے آنا میرے نبی تے ایمان لے آنا پھر میرے نبی دی مدد بھی کرنی ہے میرے نبی دی مدد بھی کرنی ہے ایمان بھی میرے نبی تے لے آنا تے مدد بھی پتہ چلیا سارے نبیاں دا اودوں تک سسٹم مکمل نہیں اودوں تک باقاعدہ سسٹم پورا نہیں جب تک تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام مصدق لما معکم دی مہر نہ لاون تے حضور علیہ الصلوۃ والسلام
کلمہ بھی پڑھنا ہے تے نبی دی مدد بھی کرنی ہے. گلاں دو موضوع نے. نبی دا کلمہ بھی پڑھنا ہے تے والا تنصرن نبی دی مدد بھی. پتہ چلیا نبی مدد بھی کردا ہے. نبی مدد بھی. آج تے لوگ قرآن پڑھ کے نبی کچھ نہیں کر سکتا. میں سورۃ مریم سنا دینا تھانوں. سبحان اللہ کہو. حضرت عیسیٰ علیہ السلام جی پیدا ہوئے 3 دنوں دی عمر تے باپ تو بغیر پیدا ہوئے. کنی عمر؟ دلیل تے ہو جادو تے ہو پنجابی جڑے سر چڑھ کے بولے. دلیل جڑے اللہ دا قرآن ہوئے. حضرت عیسیٰ علیہ السلام دی عمر مبارک کنی 3 دنوں دی. لوگ آ گئے. حضرت مریم سلام اللہ علیہا بڑی پاکیزہ تے بڑے اچھے باپ دی بیٹی سی. خالہ بھی بڑی اچھی, ماں بھی بڑی شان والی. آل عمران آپ دے خاندان دا نام سی. تے حضرت مریم جدو بغیر باپ تو حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے, لوگ اکٹھے ہو کے آ گئے. انہاں کہا مریم تیریاں تو مثالاں دے دے کہ اسی دھیاں نوں سمجھا دے سا. تیری پاکیزگی دیاں گلاں تے اسی دھیاں نوں مثالاں دے دے سا. اے باپ تو بغیر تیری شادی نہیں ہوئی تے پتر گود سے لائی بیٹھی. گل تے بڑی عجیب سی نا. حکم کدا سی؟ حضرت مریم پریشان ہو گئی. عرض کی تھی یا اللہ دین والا تو ہے, سارا معاملہ تیرے حکم تو بغیر میں تو تے جاننا ہے کہ میں پاک دامن ہاں. اللہ فرمایا ہن تسی نہ 3 دن روزہ رکھ لو. 3 دن بولن دا روزہ رکھ لو, چپ کر جو, بولو ہی نہ. یا اللہ جدو لوگ آ کے طرح طرح دی گلاں کردے نے میں کی کہاں. اللہ فرمایا فاشارت الیہ, جدو لوگ تواڈے کول ایں دے بارے پوچھن نا تے تسی ایں دے ولے اشارہ کر دیو. عیسیٰ علیہ السلام پگھوڑے دے وچ پے سن. کتے او پالنا جنوں آندے نے, پالکی بھی آندے نے, پگھوڑا لے لو پنجابی. پگھوڑے دے وچ پے سن. فل مہد او پگھوڑا کہندے نے اونوں. حضرت عیسیٰ علیہ السلام پگھوڑے تے پے سن. عمر کنی 3 دن. لوگاں جدوں عجیب قسم دی گلاں کیتیاں نا تے اکٹھے ہو گئے. حضرت مریم فرماندی نے میرے نال بدتمیزی نہ کرو, منہ نال انگلی نال اشارہ کر کے فرماندی نے انہاں کولوں پوچھو. او تے اگے بلے سن کہ مریم بغیر باپ تو بیٹا, بغیر شادی تو پتر. اگے لوگ پریشان سن, الجھے سن. تے جدو حضرت مریم فرماندی نے نا اے دے کولوں پوچھو, او ہور الجھ گیا. انہاں کہ ایک تے آ گل بڑی عجیب ہے, ہن اگلی گل بھی عجیب کر دی. 3 دنوں دا بالیا دی اے دے کولوں پوچھو. 3 دنوں دا بالیا دی او سارے کملے ہون کو بندہ تے دنا ہوندا ہے نا. ویسے اور ٹبر سی کملیاں دے وچ کوئی سیاںا سی ہو سکے یار مائی بڑی پاکیزہ ہے, ایدا باپ بڑا چنگا سی, ایدا ابا بڑا چنگا سی, دی ماں بڑی چنگی سی, ایدا باپ خاندان چنگا. حالات عرفا پوچھ تے لو جڑی آندی گل کر کے ویکھ لو. اس بندے نے جڑا سمجھدار تے دناسی نے کہا بی بی کی آنی, نے کہا میں کہنی ہے اینوں پوچھو کون اے جڑا آن والا 3 دنوں دا میری گودی وچ آیا ہے, اے پگھوڑے وچ پیا جے نوں پوچھو کون ہے. حضرت جدوں مریم نے اشارہ فرمایا, لوکاں پوچھیا دس بھئی تو کون ہے, تے جناب عیسیٰ علیہ السلام بولے. اللہ دا نبی 3 دنوں دی عمر تے بول کے فرماتے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیہ. اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام فرماتے نے اے بولن والے سوال کرنے والے میری ماں نال بدتمیزی نہ کرو, میں اللہ دا بندہ ہاں, کتاب لے کے آیا ہاں, نبی بن کے آیا. اور میری ماں نال بدتمیزی نہ کرو, میں اللہ دا بندہ, کتاب لے کے آیا تے نبی, کتاب لے کے آیا تے نبی. میں قرآن پاک کو جو مثال اس واسطے دیتی ہے جڑی میں پہلے جملہ بول گیا کہ رب دا نبی جتھے بھی ہوئے نبی ہوندا ہے. عالم روا وچ ہوئے پھر بھی نبی, عالم جہان وچ تشریف لے آوے پھر بھی نبی, عالم برزخ وچ ٹر جائے تے پھر بھی نبی, عالم قیامت ہوئے تے پھر بھی نبی. اور پھر اپنے روحاں دی گل کیتی پھر بھی لفظ نبیین استعمال فرمایا. ایتھے جناب عیسیٰ علیہ السلام دی عمر مبارک 3 دن ہے. فرماتے نے قال انی عبد اللہ
تحقیق، نعرہ حیدری۔ کتاب لے کے آیا تے نبی وَجَعَلْنِي نَبِيًّا، کوئی حافظ صاحب بیٹھے تھے کو سویرے پوچھ لینا بھی ترجمہ آیا تو ہے کہ نہیں۔ نبی بن کے آیا ہوا، عمر کنی، توجہ میرے وال رکھو، عمر کنی 3 دنوں دی۔ اسا بغیر سپیکراں تو بھی تقریراں کردے رہے، تساں سارے جان دے ہو، سندے رہو۔ ہن تھوڑا جا ماحول اس طرح دا ہے، گلیاں نو بھی عادت پے گئی تے صحت نو بھی عادت پے گئی، ویسے بھی بڈھے ہو گئے ہوں تے ہن دے تو بغیر گزارا کو نہیں، ایدا سہارا لے کے کام چل جاندا ہے۔ تو بات بیرز کر رہا سا، توجہ فرماؤ، عمر کنی تے کی فرما رہے نے قرآن دی دلیل میں تہاڈی سورہ مریم تہاڈے سامنے تلاوت کر کے تانوں سنا دیتی۔ عمر 3 دن دی تے آندے نے میں نبی بن کے آیا۔ یار کٹی نا انصافی ہے، لوگ کوئی بندہ کہے ساڈے نبی نو تے پتہ ہی 40 سالاں پیچھے لگا میں رب دا نبی ہاں۔ کڈی بد قسمتی ہے، کڈی نا انصافی ہے۔ اگر کوئی بندہ زبان کھولے آکھے رب دا نبی تے 40 سال بعد پتہ لگا میں نبی ہاں، انہیں پھر پتہ چلے قرآن نہیں پڑھے، انہیں قرآن دی تلاوت نہیں کی تھی۔ جے تلاوت کی تھی پھر قرآن نو سمجھیا، پھر قرآن نو اللہ دا قرآن پہ کہندا عیسیٰ علیہ السلام 3 دنوں دا نبی ہے، اے سادہ نبی تے جناب عیسیٰ دا بھی نبی ہے۔ جے پیچھے آ کے کھلون والا مقتدی 3 دن دی عمر وچ کہندا میں رب دا نبی ہاں، اے سادہ نبی تے جناب عیسیٰ دا بھی امام ہے۔ پتہ چلیا جے تیرا تے میرا نبی آخر زمان نبی دا مقام تے سارے نبیاں تو بھی اعلیٰ تے عرفہ ہے۔ جے مسجد اقصی وچ پیچھے کھلون والا، ایک پیچھے کھلون والا نہیں، 1.25 لاکھ تو زائد نبی پیچھے کھلون والے، سارے نبیاں دا امام بننے والا تیرا تے میرا نبی۔ کہ پیچھے کھلون والے دا اے شان ہے، 3 دن دی عمر جاندا میں نبی بن کے آیا۔ ساڈا نبی تے عیسیٰ علیہ السلام دا بھی نبی ہے، 1 لاکھ کئی ہزار کم و بیش نبیاں دا نبی ہے ساڈا۔ پھر میں خیر پنجابی کسے بابے دی زبان دا سہارا لے لیے جڑا تسی بھی بڑی دیر تو انتظار پہ کر دے ہو۔ نہیں سبحان اللہ بولو پھر میں سنا دے۔ ایویں تے کسے نہیں فرمایا، سلطان العارفین فرماندے نے بسم اللہ
ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬਣਦੀ ਸੀ ਐਸ ਮਲੰਗ ਨੂੰ ਦਰਵੇਸ਼ ਨੂੰ ਸਿਰਫ ਸਮਝ ਆਈ ਉਹਨੇ ਕਿ ਸਾਨੂੰ ਬੋਲੇ ਨਹੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦਰਵੇਸ਼ ਨੇ ਕਹਿੰਦੇ ਕਿ ਸਾਨੂੰ ਮਿਲਿਆ ਇਹ ਬਾਬੇ ਸੁਲਤਾਨ ਬਾਉ ਨੂੰ ਤੇ ਬਾਬੇ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੂੰ ਤੇ ਦੀਗਰ ਸ਼ਾਇਰ ਜਿਹੜੇ ਉਸ਼ਾਕਾ ਨੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਦਰਵੇਸ਼ਾਂ ਨੇ ਜਿਹੜੇ ਕਲਾਮ ਲਿਖੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਮਝਣ ਵਾਲਾ ਵੀ ਬੰਦਾ ਕੋਈ ਹਰ ਬੰਦਾ ਨਹੀਂ ਸਮਝ ਸਕਦਾ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਉਹਨਾਂ ਥੀ ਬਾਹੂ ਜਿਨ੍ਹਾਂ ਮਿਲਿਆ ਨਬੀ ਕਿਹਨਾਂ ਨੂੰ ਮਿਲਿਆ اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام دعا کی تھی یا اللہ منو اپنے آخر زمان نبی دی امت بنا کسے ویکھنا ہوئے اے وسطی بگوانا علی میرا کار ہے اپنا میں ذاتی بنایا ہے باہر منجر دے کنڈے تے قادری ٹون دا بورڈ لگا ہے تے نال تیجا مکان ہے میرا دکھان دی ذمہ داری تے منانا ساڈا کام میں بورڈ والوں کا مرید ہاں تسی بولے نہیں سبحان اللہ مرشد دے نام تے بول سکتے ہو نا سبحان اللہ اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام عرض کی تھی یا اللہ تو رات کا پڑھن رب دے نبی ویکھی شان امت دی او تے 200 مگر 2.5 روپے زکات دیوے گی اللہ دے نبی نے جناب عیسیٰ علیہ السلام عرض کی تھی یا اللہ اے امت کیڑی ہے اے امت مینوں دے دے فرمایا نا تے میرے حبیب دی امت اگے عیسیٰ علیہ السلام کو رات پڑھی ایک امت دا حال ویکھیا حال پڑھیا کی پڑھیا او گناہ پہلیاں امتاں جڑیاں گناہ کردیاں سن تے باہر دروازے تے لکھیا جاندہ سی کسے دی پیشانی تے لکھیا جاندہ سی کسے دے نام دا او دے جڑے سجے کھبے فرشتے نے اے چرچا کردے سن ہے فلاں گناہ کیتا ہے فلاں گناہ کیتا ہے اللہ دے نبی امت دے احوال پڑھے کہ ایک امت گناہ کرے گی تے اللہ پردے پائے گا سبحان اللہ امت گناہ کرے گی رب پردے پائے گا عرض کی تھی مولا اے امت مینوں دے دے فرمایا نا اے امت تے میرے حبیب دی پہلے لوگ جڑے امتاں سن جی کتے نجاست لگ جانی تے اتھوں جسم کٹنا یا کپڑے تے لگی تے کپڑا کٹنا سوری کپڑا کٹنا اودوں تونا تے پاک نہیں سی ہوندا ایک قانون سی کپڑا جتے نجاست لگی اونوں کٹ کے ضائع کر دینا عیسیٰ علیہ السلام نے تورات پڑھی ایک امت جنہ مرضی نجاست لگ جائے غسل کرے گی تے پاک ہو جائے گی کپڑا دھوے گی تے عرض کی تھی یا اللہ اے امت مینوں دے دے اے امت جے نتیجے تے سبحان اللہ نہ کہی تے میں انشاءاللہ سپیکر چھڑ کے ٹر جاؤں گا دوبارہ سبحان اللہ دی آرزو نہیں کردا نتیجے تے اس تو پہلے اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام عرض کی تھی یا اللہ امت مینوں دے دے فرمایا میرے حبیب دی امتی عرض کی تھی شانہ جس ویلے میرے نبی دے امتیاں دیا حضرت عیسیٰ علیہ السلام پڑھیاں عرض کی تھی یا اللہ آ امت مینوں دے دے اللہ فرما رہا ہر واری پیارے عیسیٰ اے تے میرے حبیب دی امتی عرض کی تھی یا اللہ نبی دا میں امتی بنا دے اے رب دے نبی دی دعا ہے رب دے نبی دی دیگر انبیاء نے التجامہ کیتیاں مولا معین علی کاشفی رحمت اللہ تعالی علیہ معارج النبوت دے اندر دیگر انبیاء دا تذکرہ فرمایا ہے مدارج النبوت دے اندر شاہ عبداللہ محدث ہدایت بھی تذکرہ فرمایا جڑے جڑے نبی آرزو کی نبی تے دعاواں کر دے رہے نبی تے اسی کدی دعا کیتی سی یا اللہ سانو نبی دا امتی بنا کتنی خوش قسمتی ہے ساڈی سبحان اللہ او کتنا بڑا انعام جیڑا رب دی بارگاہ وچ نبی منگ دے رہے اللہ فرمایا نہیں مل سکدا تینوں تے مینوں بغیر منگن تو ہی کملی والے دا امتی بنا دتا گیا
हाथी बाहू जिन्ना मिलिया नबी सुहारा तेनू ते मैनू रब दा नबी मिलिया अल्लाह फरमाया कुल बिफदलिल्लाहि व बिरहमतिही फबिज़ालिका फलयफ़रहू नबी पाक साहिब औलाद सल्लल्लाहु अलैहि वसल्लम है मेरे प्यारे हबीब ऐ सोनिया मन मोनिया मिठा जरा बोलो ते लब खोलो या अल्लाह की कमा फरमाया प्यारे हबीब तुसी अपने गुलामां नु कह दियो कुल बिफदलिल्लाहि जदों तुहाडे ते अल्लाह दा फजल होवे व बिरहमतिही अल्लाह दी रहमत होवे फबिज़ालिका फलयफ़रहू तुसी खुशी मनाया करो सुभान अल्लाह खुशी मनाया करो ते किन्नी खुशी मनानी है या अल्लाह 100 घर होवे खर्च कर दिए या ते रख लईए ऐ सौखी मिसाल दे के समझान लगा या अल्लाह साडे घर पे 100 50 तेरे नबी दी आमद दी खुशी ते खर्च कर दिए अल्लाह दा नहीं होवा खैरुम मिम्मा यजमाऊन जेड़ा जमा करना है ना ओदे नालों खर्च कर दे चंगा ही सुभान अल्लाह मेरे ख्याल है जुमला औखा समझ नहीं आई कोई मिसाल दे के समझा दे कर रख दे 100 50 रुपए हुजूर ते खर्च कर दे हुजूर दी आमद दी खुशी ते 50 बचा ले दे रब ने बचा के ना रखो सारे ही खर्च कर दे सुभान अल्लाह हुवा खैरुम मिम्मा यजमाऊन जो तुसी जमा गिन गिन के रख दे हो ना रब दा कुरान है किसी मौलवी दी गल नहीं सुना रहा रब दा जेड़ा हुवा खैरुम मिम्मा यजमाऊन जेड़ा तुसी जमा करके रख दे हो ना ओदे तो बेहतर है हुजूर दी आमद ते खर्च करके खुशी मनाओ सुभान अल्लाह रब दा फजल होवे ते मेरी रहमत होवे ते अल्लाह दा फजल भी कमली वाला जे ते रब दी रहमत भी हुन कुरान पढ़िए ते बोलो सुभान अल्लाह अल्लाह करीम फरमाया वकाना फदलुल्लाहि अलैका अज़ीमा फरमाया सारे तो बड़ा फजल मेरा नबी है जदों रहमत दी वारी आई अल्लाह फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतन लिल आलमीन सुभान अल्लाह फरमाया सब तो बड़ा फजल भी मेरा नबी है सब तो बड़ी रहमत भी मेरा नबी है फजल होवे ते रब दी रहमत होवे फजल भी कमली वाला ते रहमत भी कमली वाला कुरान में जो तुम्हारी खिदमत पेश कर दिता सब तो बड़ा फजल भी जाते मुस्तफा है सब तो बड़ी रहमत भी तेरा ते मेरा नबी है अल्लाह दा जदों फजल होवे ते रहमत होवे ओदे खुशी मनाओ पता चले जदों कमली वाला होवे ओदो खुशी मनाओ सुभान अल्लाह सादे ते सौखे लफ्जां विच असां हुजूर दी आमद दी गल करिए ते कह सकदे हां सारे पढ़ो दुरूद अज सरकार आ गए सारे पढ़ो दुरूद अज सरकार सरदार आ गए दुनिया ते दो जहाना दे सरदार आ गए सारे कह सकते सारा शेर बेशक ना पढ़ो कल्ला आगे कह सकते सारे पढ़ो सरकार आ गए सारे पढ़ो दुरूद अज सरकार आ गए दुनिया ते दो जहां
سردار آ گئے اور گھر آمنہ ہو گئی گھر آمنہ دے ہو گئی آمد حضور دی جدو تسی بول دے میں بولنا نا تو تانوں مزہ آتا ہے جدو تسی سبحان اللہ بول دے یقین کرو تھار میرا بھی سینہ ہی جاتا ہے مقصد یہ ہوئی ہے نا اللہ تے راضی ہو رب راضی ہو جائے تے رب دا رسول راضی ہو جائے گھر آمنہ دے ہو گئی آمد حضور دی گھر آمنہ دے ہو گئی آمد حضور دی ویکھن فرشتے آپ دے رخسار اور خوشخبری سناوا تھا اور خوشیاں دا ویلا آ گیا غم دور ہو گئے خوشیاں دا ویلا آ گیا غم دور ہو گئے رحمت لٹاون واسطے سرکار اور سارے گناہگاراں دی ہائے ہائے بولو سبحان اللہ بابیو بولو سبحان اللہ سارے گناہگاراں دی اج عید ہو گئی سارے گناہگاراں دی اج عید ہو گئی بخشش لٹاون واسطے سرکار اتھے کسے کم نہیں آنا نہ چاچے کم نہ بابے نہ رشتہ دار نہ یار سجن کم آنے نہ بیلیاں کم آنے قبر وچ جدوں جانا یار جنہ بھی بہتا ہوئے انہیں تیری چنگی بنائے گا توجہ ہے انہیں تیری ستھری بنائے گا روڑے پیسا کر لو پانی پاؤ کھلا بڑے پیار نال پھول کھلارے گا جنہ بہتا یار ہوئے جنہ قریبی ہوئے سارے کم بڑے چاواں نال پیروں ننگا گرمی ہوئے سردی ہوئے پرواہ نہیں کرے گا کیوں کرے گا لوگوں کو پتہ لگ جائے گا بڑا ہی تعلق ہے بڑا ہی مضبوط رشتہ یار بڑا ہی یار بڑا ہی بہت ہی یار سی مٹی پا کے قبر بند کر کے پھول پانی پا کے واپس آ جائے گا پھول پانی پا کے گل مک نہیں پڑا واپس کیوں آ گیا یہ تو بہت یار سی یاری قبر دی تیری تک میرے آقا جو غلاموں مت پوچھا کرو میلاد کتے لکھے ہیں خدا دی قسم کھا کے کہنا ممبر رسول تے بیٹھا تسی میرے عزیز و بھائی ہو میرے نبی دا میلاد اس پیو نو ضرور منانا چاہیے جس پیو دی عزت حضور دی آمد تو پہلے ایسی لوگ گلی چ جا کے ہاتھ ٹھوڑے تے باہر کر دینا سے میرے آقا تشریف لائے فرمایا اس پیو نو نہ مارو ایدی عزت کرو یا رسول اللہ کیوں فرمایا ایدی رضا وچ میرے اللہ دی رضا دے اور جیدہ پیو راضی ہو تے رب راضی دے اس ماں نو تے میرے نبی دا میلاد ضرور منانا چاہیے جس ماں نو لوگ منڈی چ جا کے ویچ دے سن گاواں تے مجھاں دی طرح سودے کردے سن
میرے حضور دنیا تے تشریف لے آئے فرمایا نہ کریا کرو ماں دے یہ سلوک سونیا کی کریے فرمایا اس ماں دے پیراں دے تھلے جنت ہے سبحان اللہ اس ماں دے پیراں تھلے جنت ہے اس ماں نو نبی دا میلاد منانا چاہیے کہ نہیں تے اس بابے نو جدی وسعت تے وقت دے سی جدوں بڈھا ہو جائے تے پتر باہر چھوٹے مار کے گلی چ باہر چھوڑ دیندے سن اس بیٹی نو میلاد حضور دا منانا چاہیے کہ نہیں جیڑی حضور دی آمد تو پہلے زندہ ہی نپی جاندی سی بولا ہی نہیں سبحان اللہ چلو ادھار رکھ لو کدی پھر بول لینا جدو چار پائی دی جاؤ تے گل سمجھ آوے ادو بول لینا سبحان اللہ اس بیٹی نو زندہ ہی دفن لوگ کر دیندے سن کیوں ایک گھر کی جمتی ہے تے کوئی آوے گا جی تے شادی کران گے آکھن گے فلانا فلانے دا جوائی ہے اس گل تو بچن واسطے بیٹی نو زندہ ہی دفن کر دیندے سن میرے نبی پاک صاحب الاولاق رحمت للعالمین دا جبہ پا کے تشریف لے آئے تے فرمایا لوکو اینو زندہ نہ نپو سونیا کی کریے فرمایا جدیاں 3 دھیاں ہون جدیاں 3 دھیاں ہون شریعت مصطفیٰ دے مطابق انہاں دی پرورش کرے انہاں دا نکاح کر دے شادی کر دے میرے نبی فرمایا جنت وچ میرے نال انج ہوئے گا تے کسے صحابی دیاں 2 سن اس فوری اٹھ کے سوال کیتا اس نے کہا سونیا تواڈے میرے واسطے رستہ آسان کر دیتا اس عرض کیتی سونیا جدیاں 3 نہ ہون میرے نبی فرمایا جدیاں 2 ہون او بھی میرے نال انج ہوئے گا عرض کیتی سونیا جدیاں 2 بھی نہ ہون میرے نبی فرمایا جدی ایک بھی ہووے او دی اچھی پرورش کرے جوان کرے تے سنت مطابق نکاح کر دے میرے نبی فرمایا کل قیامت والے دن میرے نال انج جنت وچ جائے گا اس تینوں نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تحقیق 2-4 بابے جڑے نے اجے تک نہیں آئے میں کہ چلو میں اٹھ کے ویکھ لوں نہیں سارے بابے ہی گئے میں آپ بابا تے آتے بس ہمیں رنگ شنگ لا کے ٹور ٹور بنائی دے کے نکلے مصطفیٰ واسطے باہر جانا نہیں نہیں مجھے سارے میرے بات جی میں عرض کر رہا سا توجہ ہے جیڑی تی نو پیدا ہوندے ہی نپ دیو میرے نبی فرمایا جڑا پال کے جوان کر کے سانبھ کے اے دی شادی کرے حضور فرمایا جنت وچ میرے نال انج جائے گا سبحان اللہ اس تی نو احسان بھولنا چاہیے جس ماں نو منڈی چ سودے کردے سن گاواں مجھاں وکو کیا اس ماں نو احسان حضور دا بھولنا چاہیے تو جس باپ دی قدر ایسی بڑھا ہو گیا لوگ تکے مار کے باہر کر دیندے سن کیا اس باپ نو اے حضور دا احسان بھولنا ہے ماں تو خشک مولویاں کو پوچھا کرو نبی دا میلاد منائیے کہ نہ منائیے کتھے لکھیا ہے سبحان اللہ کیوں اسا حضور دا کلمہ پڑھیا ہے سبحان اللہ حضور دا کلمہ پڑھیا سادے بندے ہو سادی گل کراں میں اپنی تھی کسی دے نال شادی کر دیاں بیٹی دی میری الحمدللہ میرے نبی دے فرمان دے مطابق 3 بچی ہیں سبحان اللہ حضور دے فرمان دے مطابق بچی دی شادی کر دی ایتھے نکاح کر دیئے جتھے نکاح کر دی شادی کر دی او دے تو علاوہ کسی دوسرے مرد نال مراسم بناوے تعلق بناوے رشتہ جوڑے سمجھ آ رہی ہے اس تو بڑا دلیل دین واسطے میرے کول کوئی جواز نہیں تے لوگ کہن گے نکاح تیرا اے دے نال ہویا ہے اولی اولی بولو کلمہ اے دے نال پڑھے کلمے بولو جی سمجھ آوے تو ضرور بولو کلمے دے نال پڑھی نکاح دے نال ہی میں نہیں کہہ رہا ہوں والے وہ کو سمجھ آ رہی ہے نکاح تیرا فلاں شخص نال گلا غیراں نال کرے غیرت برداشت کر دی نہیں کلمہ حضور دا پڑھے پوچھے غیراں کولوں میلاد مناواں کہ نہ ایمان دی غیرت گوارا نہیں کر دی جے عشق مصطفیٰ تیرے سینے وچ موجود ہے پھر
بابے خادم حسین درا فرما دے سن نبی نال پیار کرنا تے دلیلاں نال نہیں نبی نال پیار کرنا تے ناپ تول کے نہیں نبی نال پیار کرنا ہے انے وا کرنا نبی نال پیار کرنا تے بولو کیویں کرنا ہے دلیل نہیں لبنی مثال نہیں پوچھنی کسے کو پوچھنا نہیں ہے کیویں تے کنا کریے اگر جے کنا کرنا ہے تے کیویں کرنا ہے تے میں قرآن پڑھ دینا نہیں سارے بولو سبحان اللہ کہ میں بیٹھا سا کہیں میرے نہیں سن دیتے ہوں میں سارے نو ویکھ سکنا ہوں جنے روز ماریا میں لب لینا جا جنے روز ماریا میں لب لینا تے سیان بھی لینا کیونکہ میرے سارے تسی اپنے ہو جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت واسطے دلیل نبی ہے سبحان اللہ تو پھر ایمان والی گل تو کوئی نہیں قرآن پاک کی آیات کریمہ ہے اللہ فرمایا محبوب تسی بولو سبحان اللہ قل ان کان آباؤکم محبوب تسی کہہ دو سبحان اللہ قل محبوب تسی فرماؤ محبوب گل بڑی مزیدار ہے رب آپ ہی کہہ دینا محبوب نو نام ہی آندا تے اسی تے تاں وی مان نہیں لینا سبحان اللہ بول تے سکدے ہو سبحان اللہ سبحان اللہ رب محبوب کو کیوں اخوایا کہ رب نو پتہ سی جے کوئی میرے حکم دا کسی انکار کیتا میرے حکم عدولی کیتی میں غفور الرحیم سبحان اللہ میں تے بڑا کریم ہاں میں رحیم ہاں میں بڑا نرم ہاں کریم ہاں میری کسی نافرمانی کیتی تے میں انہوں بھی معاف کرنا پینا ہے انہوں رزق بھی دینا پینا انہوں سب کچھ کرنا پینا ہے سب کچھ دینا بھی ہے اللہ نے ان بریکٹ سمجھ دے ہو وہ جڑے 4 دن سکول گیا انہوں تے سمجھ آ جائے گی جڑے میرے طرح نہیں گیا انہوں نے کیوں پتہ لگے گا ان بریکٹ کی ہوگا ان بریکٹ دا مطلب کہ جڑے حضور علیہ السلام دی بات مینوں بھی یاد بھول گیا کہ گل کی کر رہا سی ایسی تسی سبحان اللہ کی کہیے نا مینوں چیتا ہی بھول گیا کہ گل کی کر رہا ایک بار بولو سبحان اللہ برکت ہو جائے کی گل کر رہے لو اے ساڈا حال ہے ان بریکٹ مینوں ویسے یاد سی نا چھیڑن واسطے پوچھیا بھی چلو چاچیاں دے چہرے تے تبسم ہو جائے میرے بھراواں دے چہرے تے تبسم ہو جائے پریشان بیٹھے ہو نبی دے میلاد وچ سبحان اللہ ان بریکٹ کہ ذات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم محبوب تسی فرماؤ محبوب رب آپ ہی کہہ دیندہ تسی تے منن والے سن اللہ فرمائے نہ میں کہہ دیندہ میں جنہیں نہ بھی منیا اودے واسطے بھی کریم اودے واسطے بھی رحیم اودے واسطے بھی رازق اودے واسطے بھی خالق اودے واسطے بھی مالک ان بریکٹ دسنا ہے چاہ نام محبوب دی زبان ہوئے زبان میرے محبوب دی ہوئے قرآن میرا ہوئے قرآن میرا ہوئے زبان میرے نبی دی ہوئے بولے میرا نبی کلام میرا بنے رہندی دنیا تک قیامت تک میرے نبی دی امت رو پتہ لگ جاوے اینا نبی نال پیار کرنا ہے اے رب دا بھی حکم ہے رب دے حبیب دا بھی حکم ہے کتنا پیار کرنا ہے کوئی کمی اینا کوئی کمی اینا تے سانو تو لوگ آندے نے تے مشرک ہو گیا رب دے نبی دی اتنی تعریف کرتے ہیں رب تو بھی اتا لے جاندے نے معاذ اللہ نہ نہ اسی تے وہ بھی شان بیان نہیں کر سکتے جڑی رب نے ساڈے نبی نو دتی ہے اللہ فرمایا قل ان کان محبوب تسی فرما دیو اباؤکم توجہ ہے سبحان اللہ آبا دے وچ جنوں اسی بابا نے پنجابی تائے نو بھی بابا چاچے نو بھی دادے نو بھی نانے نو بھی جیڑا وڈا ہوئے انہوں نے بابا سبحان اللہ جیڑا وڈا ہوئے چٹی داڑھی جی دی انہوں نے بابا جی یہ بھی گل ہے عربی دے اندر اباؤ نو کیا جاندا ہے جنوں اسی بابا کہنے سارے وڈیاں نو اباؤکم رب آندا ہے تسی سارے باپ نالو دادے نالو پردادے نالو چاچے نالو نانے نالو جننے بابے ساریاں نالوں بھی زیادہ سبحان اللہ آپ
आबाउकुम व अबनाउकुम, अपने बाबियां नालों ज्यादा, दादे नालों ज्यादा, प्यो नालों ज्यादा, नाने नालों भी ज्यादा, सारे बाबियां नालों ज्यादा प्यार नबी नाल करना। व अबनाउकुम, अपने पुत्रा नालों भी बहुत प्यार करना है। व इखवानुकुम, अपने भरावां नालों भी बहुत प्यार करना है। कुरान ना होवे मैं जिम्मेदार है कि तलफ्फुज दा जिम्मेदार तुसी सुभान अल्लाह सिर्फ कहनी सुभान अल्लाह। व अज़वाजुकुम, सुभान अल्लाह। ਇੱਥੇ ਰੌਲਾ ਪੈ ਜਾਣਾ, ਇੱਥੇ ਤੁਹਾਡਾ ਮੇਰਾ ਸ਼ਾਇਦ ਰੌਲਾ ਪੈ ਜਾਏ। ਕੋਈ ਆਖੇ ਲੋ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਾਦ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਸੱਦਿਆ ਤੇ ਤੁਸੀਂ ਸਾਡੀਆਂ ਬੀਬੀਆਂ ਪਿੱਛੇ ਲੱਗ ਗਏ। व अज़वाजुकुम, लफ्ज़ जरा गौर करना है, अल्लाह की कह रहा है कुल इन काना आबाउकुम व अबनाउकुम व इखवानुकुम व अज़वाजुकुम, सुभान अल्लाह। बीवी नालों भी बहुत प्यार नबी नाल करना है, सुभान अल्लाह। साडा हाल की है, सब बुढ़ी पीछे अम्मी अब्बा छड़ देने, हस पे गल हसन वाली नहीं सी, गल रोन वाली सी। मेरा सोना पप्पू बहुत प्यारा लगना पे, अल्लाह तेन सेहत देवे, तंदुरुस्ती देवे, पर मेरी ध्यान च नहीं आया, बड़ी देर दा वेना पे किंदा पुत्र है। सुभान अल्लाह, सुभान अल्लाह। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों, गल हसन वाली नहीं सी, गल रोन वाली सी। व अज़वाजुकुम, बीवियां नालों भी जेड़ा बंदा बुढ़ी पीछे मां छड़ देवे वो नबी नाल कितना प्यार करेगा। सुभान अल्लाह। तो जो है बैठे हो जागदे हो, जेड़ा कहे अम्मा तेरी खंघ मैनू सौन नहीं देंदी, जिस मां 9 महीने पेट सामने कदी ठुडा नहीं लिया, कदी पैर तलकाया नहीं, सांभ सांभ के पैर टिका टिका के रख दी रही, मेरे पुत्र नु तकलीफ ना होवे, मेरे पुत्र नु तकलीफ ना होवे। 9 महीने तो बाद विलादत की तकलीफ बर्दाश्त की। औरत जी बच्चा पैदा कर दी है, उस पैदा करने बच्चा पैदा करने का सवाब पता है कितना? पता है किसी ने? सुने ही नहीं हो, मैं तो दस देना क्योंकि मैं फकीरां दा मुरीद हाँ। एक हज ते 2 उमरियां दा सवाब दे। जी औरत को विलादत के वक्त तकलीफ होती है ना, इतनी तकलीफ अल्लाह इस तकलीफ का भी अजर रखे है, इस तकलीफ का भी रब अजर देता है। मां इतनी तकलीफ बर्दाश्त करके फिर तेनू तुरंत तक 2 साल तक तेनू अपनी छाती नाल दुध पियावे, खुद गिले ते सोवे, तेनू सुके ते सुवावे। जो पुत्र जवान होवे आखे अम्मा तेनू ते बोलन का ही पता नहीं रह गया, ईमानदारी ने दसो उस मां का कलेजा नहीं फट जाएगा? उस मां नू हार्ट अटैक ना होवे ते होर की होवे? उस मां दे दिल दी वाल बंद ना होण ते होर की होवेगा? उस बाप जिस बारों बेर भी लभा ना बेरी तो वो जेब च पा लिया, मेरा पप्पू घर है चल के ओनू देंदा, राजी हो जाएगा। जे उस प्यो नू जदों भागां लई आ जाए, जदों तुसीं कहोगे शायद काली साहब की खैर हैगी नहीं, मेरी भी है, मेरे बच्चे नहीं 5, डरने वाली गल तो नहीं, सारियां दी है। मेरा पुत्र है जो वीडियो पे बना, इस तो बड़ा पुत्र मेरा अल्हम्दुलिल्लाह अलामा है, दीन मुस्तफा की खिदमत कर रहे हैं। उसने बच्चा है, उसने 2 बच्चे ने, उसने मेरी बेटी उसने कुल 3 बच्चे ने। भागा भी आ जाए तो वो पिछे अम्मा छड़ दे बंदा, नाराज नहीं होगा? भागा भी आ जाए तो पिछे बाबा छड़ दे, बाबा तेरी खंघ मेरी बुढ़ी नूं सौण नहीं देंदी। मेरे नबी करीम फरमाया मस्जिद नबवी शरीफ सहाबा दा जम्मे गफीर, मेरे नबी फरमाया जेड़ा सवेरे उठ प्यार की नजर नाल बाप ते मां दी सूरत वेखे, मेरा रब हज अकबर दा सवाब देंदा। किसी अर्ज कीती सोनिया
واری ویکھے میرے نبی فرمایا ایک حج دا ثواب سونے آج کوئی 2 واری ویکھے فرمایا 2 حجاں دا ثواب سونے آج کوئی 3 واری ویکھے فرمایا 3 حجاں دا ثواب عرض کیتی سونے جے کوئی 70 واری ویکھے میرے نبی فرمایا میرے غلاموں کیڑے بھلیکھے وچ پے گئے ہو جے کوئی 100 واری ویکھے میرا رب 100 دا ثواب دے سبحان اللہ جے کوئی 100 واری اللہ تو صحت دے جنے نعرہ مارے سبحان اللہ میرا سا کڑا دیتا ہے میں عرض کر رہا سب بیوی نالوں بھی بہتا سبحان اللہ بولو سبحان اللہ باپ نالوں بہتا دادے نالوں بہتا قرآن نہ ہوئے میں ذمہ دار ہوں تو صرف سبحان اللہ بولنی سبحان اللہ دادے نالوں بابے نالوں چاچے نالوں جننے بابے نانے سارے نالوں بہتا پیار نبی نال کرنا ہے سبحان اللہ بھائی نالوں بھی بہتا پیار کملی والے نال کرنا ہے پتر نالوں بھی بہتا پیار کملی والے نال کرنا ہے وَأَزْوَاجُكُمْ بیوی نالوں بھی بہتا پیار کملی والے نال کرنا ہے سبحان اللہ وَمَسَاكِنَكُمْ جملے تے ذرا غور کرنا قرآن ہے اللہ دا جڑے گھر بنائے نا کوٹھی بولے ہی نہیں سبحان اللہ وَمَسَاكِنَكُمْ جڑے مکان بنائے نہیں رہن دی جگہ بنائی کوٹھی بنائی بنگلہ بنایا فارم ہاؤس بنایا جتنی وسعت ہے وہ بنایا اللہ نے اے دے نالوں بھی بہتا پیار میرے نبی نال کرنا وَعَشِيرَاتُكُمْ أَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا اللہ آندا ہے جڑا بزنس کرنا ہے سبحان اللہ جڑا کاروبار کرنا ہے کھیتی باڑی کرنا ہے دکان بنائی کوئی سسٹم چلایا ہے جتوں تیری آمدن دا ذریعہ ہے رب دا اے دے نالوں بھی بہتا پیار نبی نال کرنا سبحان اللہ یا اللہ کنہ کو کرنا ہے فرمایا احب الیکم من اللہ ورسولہ اے ساریاں چیزاں گن کے رب نے کیوں دسیاں کہ اے سب تو بڑا فتنہ نے اے سب تو بڑا فتنہ نے اللہ گن گن کے چیزاں دی ڈیفینیشن کر کے وضاحت کر کے دسی فرمائے نہ ساریاں چیزاں نال بہتا پیار کملی والے نال کرنا اے نہ ساریاں چیزاں نال بہتا پیار رب دے رسول نال کرنا ہے تے جے پیار نہیں جے پیار اینا پیار حضور دی ذات نال نہیں تے پھر فمن تولا بعد ذالک اولئک هم الفاسقون پھر ویکھ رب تیرے واسطے حکم کیڑا لے کے آوندا ہے تے بابا جی ایویں نہیں سی آکھیا کملی والے نال نے واہ پیار سبحان اللہ شاعر سوراکی دا بولیا کہندا ای تھا چپ دی جائے سبحان اللہ یار ہن تے کھول دے تھوڑی جی آواز ای تھا چپ دی جائے الا کوئی نہیں سکدا محمد دے رتبے میرے جے گناہگار سیاکار قبر دی گل بھی کر رہا سا میں سنائی دیا اینا پیار ذات مصطفیٰ نال کرنا ہے پھر اسی ایمان والے ہاں سبحان اللہ یار جنہ بہتا ہوئے گا تیری سونی بنائے گا پھول پائے گا پانی پائے گا تے واپس قبر چ کدی کسی ایسی لایا جیندیاں تے بندہ لا لیندہ نے چلو گھر چ گرمی کار ایسی لا لو گڈی چ ایسی لا لو چلا لو جتنے کام کرنے ہوتے اسی لا لو سارا سسٹم چلا لینا تے قبر اسی نے مر گیا نا مر گیا روح نکل گئی دبا دا مٹی چ نپو مردہ نہیں حدیث پاک سبحان اللہ بخاری شریف دی حدیث ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں تسی مردے نو قبر چ پا کے لا کے مٹی پا کے واپس آ جاندے ہو تواڈے پیراں تے ٹرن دی آواز سندا ہے سبحان اللہ حدیث نہ ہوے ذمہ دار ہم سبحان اللہ بولو سبحان اللہ قبر دے اندر جتھے یار بھی بولو سبحان اللہ بیلی بھی
بھائی بھی باپ بھی ماں بھی کوئی رشتہ دار نہیں اتنے تیرے تے میرے نبی نے آ جانا ہے اتنے تیرے تے میرے لوکی کہندے عمر مرنا تے میں بھی آکھا مرنا تے سب کچھ کرنا سب کچھ کر کے تے میرا منہ کعبے ول کرنا آوے موت تے جم جم آوے میری اکھیاں بند نہ کرنا تے اتھے میرے سرکار نے آنا تے میں دیدار سونے دا قبر دی درباری کوئی نہیں ہوا کوئی نہیں اتھے ہوا دا سسٹم کراسنگ سسٹم کوئی نہیں نہ کوئی گرمی دا سسٹم نہ کوئی سردی دا سسٹم اتھے حضور جلوہ گر ہون تیرا تے میرا نبی اتھے جلوہ گر ہوئے گا میرے نبی تشریف فرما ہون گے فرشتے پوچھن گے من ربو کا تیرا رب کونی ماں دین تیرا دین کیوں ماں کنت تقولو فی حق هذا رجل فرشتے انگلی دا اشارہ کر کے کہیں گے تیرا رب کون ہے وہ کہے گا میرا رب اللہ ہے تیرا دین کی ہے دین میرا اسلام ہے اتھے کملی والا موجود ہوئے گا اتھے کملی والا فرشتے کہیں گے ما کنت تقول فی حق هذا رجل محمد اتھے ماضی استمراری ہے پر سانو کی پتا ہوئے ماضی استمراری کی ہوئی ہے مولی صاحب تسی جانو تے تھوڑا پیر جانا ہے میں تھوڑی جی وضاحت کر دینا کیونکہ میرے سارے کسی اپنے گل تے چنگی لبے تے قائم ہوئے تے پھر تے بڑی گل ہے سبحان اللہ ماضی استمراری دو زمانے واسطے استعمال ہوگی گزرے ہوئے زمانے واسطے تے موجودہ زمانے واسطے عربی گرامر کے اندر اس لفظ میں ماضی استمراری کیا کہتا تھا کیا ما کنت تقول فی حقی کیا کہتا تھا اوہ 10 بلیا آ گیا ہے جٹا آ گیا ہے رشتے آ گیا ہے 10 حضور بارے کی آندہ سے 10 اتھے ذات مصطفیٰ موجود ہونی خدا دی قسم کسے مولوی دی گل پیچھے نہ لگیا کسے شیخ القرآن تے خشک ملہ دے مگر نہ لگیا جے قبر سے تیرے تے میرے نبی نے آنا ہے گل پکی ہے حدیث بکھانا میری ذمہ داری جب تک زندگی میری زندگی تو بعد بندہ ہے نچیز نے 2 بوٹے بھی دین اسلام واسطے لا چھڑے نے میرے پتر بھی ذمہ دار کملی والے تشریف فرما ہوں کملی والے فرشتے پوچھن نہ جدوں 10 بھائی حضور دے بارے کی خیال سے سبحان اللہ 10 بھائی کملی والے دے بارے تیرا کی خیال اوتھے پھر اے تے نہیں نہ کہہ جانا پتہ نہیں مولوی آندا سی نبی دی بڑی شان ہے تے دوجا مولوی اسی نہیں ساڈے ورگا ہی اللہ جے آکھیا ساڈے ورگا تے پھس گیا ساڈے ورگے تے نہیں نا ساڈے ورگے تے نہیں نا حضور کیونکہ ہے کسی دا ارادہ بھی گل ہے یہ گل بالکل غلط ہے حضور سارے جیسے ناسی حضور جیسے ہیں حضور تے سید الانبیاء نے امام الانبیاء نے سید البشر نے اسی تے گناہگار اور سیاکار امتی ہیں حضور جلوہ گار عمر تے فرشتے پوچھن 10 حضور بارے کی خیال سے سبحان اللہ میرا خیال ہے ظہوری صاحب دی زبان سے ترجمہ نہ کروا رہی ہے اتھے جناب ظہوری قصوری دی زبان استعمال کر لینے سامنے ذات مصطفیٰ ہوئے فرشتے پوچھن 10 کونی
تیری تے میری زبان تے جملے یاد ہون تے لگی ہون تسی کہیے تے میں کہاں تو اے ساڈا چین تے قرار سونیا تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال بس جی بہار سونیا تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال بس جی بہار سونیا تو اے ساڈا چین سبحان اللہ تیرا ہی خیال میرے دکھاں نوں مکا گیا تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا سبحان اللہ تیرا ہی خیال میری دکھاں نوں مکا گیا میں نے کہا بیتی یاد آ گئی جی آکھو سبحان اللہ سنا ایک ایسا ویلا آیا وقت ایسا بن گیا کھڑی ایسی بن گئی اڑ کے انہیں بند کر دیتا تے سانو ایک بندہ سی ملازم اس آخیا مولوی صاحب سویرے تہاڈی چھٹی جڑا کچھ کرنا جے کر لو میں کہ کی ہویا نا سویرے تہاڈا پولیس مقابلہ بنا کے مار دینا اسی چارے مولوی اللہ دی قسم کھا کے کہنا چارے مولوی تو میں کہ ہاں بھائی مولوی ہو ایتھے پتہ لگنا ہے تہاڈے عشق دا پیغام پکا ہے پروگرام پورا طے ہو گیا سویرے شوٹ دے آرڈر ڈی پی او نے شوٹ دے آرڈر دیتے ہیں کہ سویرے شوٹ کر دے پولیس مقابلہ بنا دے رات پیغام دین والا پیغام دے گیا میں کہ لو بے بیلیو جے تے تہاڈا واسطہ ہے حضور دی ذات نال نسبت ہے تے میں ترلا مارو اللہ دی قسم کھا کے کہنا ممبر رسول تے بیٹھا ساری رات نیند آندی جس بندے نوں پتہ لگ جائے سویرے تینوں گولی مار دے نیند تے دور دور تک صدیاں کوساں دور تک چلی گئی عشاء دی ویلے وضو کیتا ہے شام ویلے وضو کیتا ہے مغرب دی نماز ویلے ادو پیغام ملے ادو ہی وضو کیتا تے ساری رات وضو ٹوٹا ہی نہیں ساری رات اللہ دی قسم ہے وضو ٹوٹا ہی اکھاں ساریاں دی چاسو سن مولانا مختار احمد قادری بھی ساڑے نال سی اللہ گری کے رحمت فرمائے اکھاں چانسو رو رو کے سارے نے اللہ تے اللہ دے محبوب دی بارگاہ جن التجا کیتی یا اللہ تو تے خالق ہے تو مالک ہے ان اللہ علی کل شیء قدیر ہر چیز جاننا ہے تیرے تو کوئی چیز چھپی نہیں ساڑا جتنا بھی جرم ہے جو بھی ہے تیرے ساتھ بارگاہ سب کچھ موجود ہے اوہی بندہ جڑا رات سانو پیغام دے کے گیا نا سویر ہوئی تھی صبح جدو کھلیا نہ تھانا وہ ساڑے واسطے چاہ دی چینک تے ڈبل روٹی دا پیکٹ لے کے آیا کہتا مولویو تو مبارک ہو گئے میں کہا کی ہویا انہیں کہا پتہ نہیں تو کیڑی سفارش کرائی ہے ہن تو چلان تے کر دیں گے پر تھوڑی زندگی بچ گئی زندگی یہ ساڑا کوئی کمال نہیں ہے ذات مصطفیٰ دا کمال میرے تو رشتہ دار آنے سن مار گیا بس گل مکی ختم ہوا میرے سکے تائے چاچے دے پتران سے بس ختم ہوئی گل گئی بس اے میرے نبی دی عزت دا برکت ہے میرے نبی دے ذکر دا کمال ہے میں عرض جڑی کر رہے ہیں گل آپ بیتی سنائیے اس واسطے تاکہ دل وچ محبت مصطفیٰ پیدا ہو جائے حضور دے نال تعلق مضبوط ہو جائے تعلق میرے نبی دی ذات نال پورا ہو گیا قبر وچ پھر حضور جلوہ گر ہون تے حضور دی پہچان ہو جائے فرشتے جدو پوچھن دس بھائی آکھے ہوئے ہوئی میرے آقا جی تے میں کردا رہا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام یہ وہی آقا نے جی تے میں کہندا رہا سب سے اعلیٰ و بالا ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسل سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی کیا خبر کتنے تارے کھلے چپ گئے پر نہ ڈوبا ہمارا نبی کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبا ہمارا نبی خلق سے اولیاء اولیاء
سے رسل سب رسولوں سے اعلیٰ ہمارا سبحان اللہ کرنی بدلی رسولوں کی ہوتی رہی نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی غلام ہے رسول کے غلام ہے غلامی رسول میں موت بھی قبول ہے کرنی بدلی رسولوں کی ہوتی رہی پر نہ بدلا نہ بدلے ہمارا نبی ذات مصطفیٰ نال تعلق جوڑو میرے نبی نال نسبت جوڑو جدی نسبت حضور دی ذات نال پکی ہوئی قرآن و حدیث دے مطابق او دی قبر بھی خیر ہے او دی دنیا بھی خیر ہے او دی حشر بھی خیر ہے سبحان اللہ جے تعلق نہ ہویا تعلق ہویا کمزور تے پھر ناپن لگ پیا مولویاں پیچھے لگ کے کسے آکھیا نہیں ساڈے ورگے جی کسے آکھیا نہیں شان تے بڑی ہے پر جنی مولویاں دا نہیں آزم چشتی مرحوم بولے فرماتے نے محبوبا ات نکتا چینی جڑا کرن تو باز نہیں آندا اسد منافق جانی اس ات جھوٹا پیار جتاؤں سارے نال سمجھ جاؤ کسی بندے نو بندے نال پیار ہو جائے سبحان اللہ او دا عیب بھی ادا لگدی ہے سبحان اللہ او دا عیب بھی او جھوٹ بولے تے بندہ آندا نہیں نہیں جھوٹ میرے نال نہیں بولتا مجبور سی تاں بولے تے بندے تے گناہگار سیاکار ہے بھی پاپی بندے دی شان ہے جدے نال کسی نو پیار ہو جاوے تے جے کملی والے نال پیار ہو سبحان اللہ پھر کملی والے نال ہووے پیار تے کملی والے وچ بندہ لبے عیب تے پتہ چلیا پیار او لیلا تے مجنون دا قصہ تسی سنیا ہوئے گا میں پھر سنا دینا او لیلا تے مجنون دی جدوں جدائی ہوئی نا تو مجنون جڑا سی او ایک ہرنی پھڑ کے نا تے او تے منہ ول ویکھی جائے سبحان اللہ توجہ ہے نا ہاں جی او کسے پوچھیا اے کی لیلا تیری او کوسا دور پئی ہے تے تو ہرنی دے منہ ول وینا پیا اونے کہیا دی اکھاں مینوں میری لیلا ورگیاں لگدیاں سبحان اللہ پیار ہوئے تے جانوراں دی اکھ بھی محبوب ورگی ہوندی ہے پیار نہ ہوئے تے پھر ذات مصطفیٰ وچ عیب تے لبڑی ہے نا پر اللہ دی قسم حضور وچ عیب ہے ہی کوئی سبحان اللہ تیرے تے میرے نبی وچ عیب غزوہ خندق دا موقع ہے میرے نبی دی بارگاہ کسے سوال کیتا سونیا بھوک لگی ہے تے پیٹ دی حالت برداشت نہیں ہوئی میں پیٹ تے پتھر بدا ہے تے میرے نبی نے کرتا مبارک اٹھا کے فرمایا تو ایک بدا ہے میں دو بدے میں مقام مصطفیٰ تے غور کرنا گال آخری سنا کے یار زندہ صحبت باقی پھر زندگی رہی ان گالے پہ کہ پیسے شیسے تو نہیں دینے بڑے دے لانے ان صرف سننا ہے بیٹھ ناراض نہیں ہوتا ان بولو سبحان اللہ پیسے دی تھا تے تسی سبحان اللہ بولنی زندگی دا ریکارڈ بنائیے تسی میرے چاچے بابے ہوئے نہ کوئی کاری صاحب پیسے واسطے آئے نہیں اسی پیسے نہیں آنے پیسے کدی جا کے کہو گے تو صحیح بھی کاری صاحب آئے سن کہ پیسے نہیں دینے صرف سنو بات میں عرض کر رہا ہوں حضور دی بارگاہ کسے سوال کیتا میرے نبی فرمایا تو ایک بدا میں دو بدے سبحان اللہ ہن ایتھے بھی ذرا وضاحت کر دیا صحابی دا بننا مجبوری سی میرے نبی دا بننا تعلیم امت سی سبحان اللہ بات سمجھ آ رہی صحابی دا بننا مجبوری سی تے میرے نبی دا بننا امت واسطے تعلیم سی سبق سی اگر غلاموں ایسا ویلا آ جائے تے پیٹ تے پتھر بھی بن لیدا حضرت ابو ہریرہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اے منظر ویکھیا جا کے بیوی نو کہن لگے حضور دی بارگاہ کسی نے بھوک دی شکایت کی حضور آ جواب دیتا ہے کیا گھر کچھ ہے وے او بیوی شکر گزار سی او سکھیا دو چار سے آٹا ایک چھوٹا جا بکری دا بچہ ہے حضور آ جان حضور دے دو چار سنگی آ جان دعوت دا اہتمام کر لینا
دعوت پکن لگی جیسی لوگ کہنے ایسی دعوت پکائیے نا. بھائی آصف نے، بھائی پارس نے، بھائی لیاقت نے، میرے بھائی نے، دیگر احباب شامل ہو. لنگر پکیا ہے نا، آیا بھی کھادا تے جان لگیا بھی. یہ دعوت ہی ہے نا. بات سمجھ آ رہی ہے؟ یہ دعوت ہے. حضور دی بارگاہ وچ پیش کیتی عرض کیتی یا رسول اللہ تسی شام نو اج تشریف لے آؤ ساڑے گھر. نال 2-4 سنگی لے آؤ تے شام نو کھانے دا اہتمام کر لینا. تشریف لے آؤ. مینوں ناز ہوئے گا رب دا رسول میرے دسترخوان تے کھانا کھا گیا. سبحان اللہ. تیرے تے میرے نبی وما ارسلناک الا رحمت للعالمین دی شان والے محبوب فرمایا جابر انج نہیں بلال نو بلاؤ. حضرت بلال حبشی آ گئے. فرمایا بلال اعلان کر لشکر اسلام دے مجاہدو دل کھول کے کم کرو. اج شام دی روٹی جابر گھر ہوئے. جابر رضی اللہ تعالیٰ نے گل سنی دوڑ کے گیا بیوی کو. تیرا میرا ارادہ تے چارہ پنجاں دا ہے. کملی والے نے اعلان عام کر دیتا کی بنے گا. او بیوی بھی میرے نبی نو منن والی سی. کہن لگی اسی انہاں دے ذمہ دار ہاں جنہاں دی گل کیتی ہے جنہاں نو نال لے آئے گا آپ نال لے آئے گا نہیں ہے ڈر کہ لشکر وہ اپنا ساتھ لائیں گے. وہی کھانا کھلائیں گے جو لشکر ساتھ لائیں گے. وہ آپ ہی جانن گے جنہاں جیسی گل کیتی سی انہاں دے ذمہ دار ہاں. حضرت جابر نے بکری دے بچے دے گلے تے چھری پھیری. سالن پکن لگ پیا، روٹیاں پکن لگ پیا. ادھر جابر دے بچے 2 9 تے 10 سال یا 7 تے 9 سال دے. وڈے بھرا نے چھوٹے نو کہا جے ابے بکرے نال کیتی آپا ایویں نہ کریے. چھوٹا لیٹ گیا، وڈے نے چھری چلا دی. چھوٹے دی گردن کٹی گئی. وڈے نے خون نکلدا ویکھیا. باپ دے ڈر تو ماں دے ڈر تو کوٹھے تو چھلانگ بج گئی. ڈگ پیا. دوویں فوت ہو گئے. بات ذرا غور کرنا ہے. ادھر حضور دی آمد. سبحان اللہ. ادھر حضور دی ساڈیاں تے ماواں ہن تے ماواں ریڈی میڈ ماواں آندیاں نے پتر سو جا سویرے تو سکول جانا ہے. پتر سو جا سویرے تو او جڑا سکول پڑھیا نا جنہیں اے بی سی انگلش ایم اے انگلش اے کام بی کام یہ کام وہ کام سب کچھ کر لیا. سب کچھ کرن تو بعد اماں چنگی نہیں لگی کیونکہ اس قرآن نہیں پڑھیا، نبی دا فرمان نہیں پڑھیا. اون دی تے نظر چ ایک سبجیکٹ یہ ہے ماں باپ بڈھا ہو جائے تے اولڈ ہاؤس چھڈو. او دے سامنے تے ماں باپ دی عزت پیراں تھلے جنت، باپ دی پیشانی جنت دی چوکھٹ کوئی نہیں. او دی نظر چ بھی ہے باپ بڈھا ہو گیا تے اولڈ ہاؤس دا مال ہے. انہیں اگر قرآن پڑھیا ہوندا یہ پڑھیا ہوندا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد. انہیں قرآن پڑھیا ہوندا پتہ ہوندا باپ دی شان کی ہے، ماں دی شان کی ہے. پر انہیں انگلش پڑھی کہ جدو بڑا ہو گیا سارا کچھ ایک قوم بی قوم یہ قوم وہ قوم کر لیا تے ماں باپ نو ماری لت تے پھر انہوں مولوی صاحب تویج دیو. مولوی جی تویج دیو اولاد آکھے جی یہ میں غلط نہیں کہہ رہا. ادو مولوی دا تویج کام نہیں کرے. دعوت فکر میرے نبی دے غلاموں میرے پیر بھائیو ادو پیر دا تویج کام ادو کرنا سی جدو بچپن سی انہوں دسنا سی پتر اے نبی دا دین ہے اے رب دا قرآن ہے پڑھ انہوں پتہ لگے ماں دے باپ دی شان کی ہے. انہیں تے پڑھیا انگلش دا سسٹم تے لو میرچاں دی کہانیاں. تو میٹرک پڑھے نوجوان بیٹھے ہو کی ہے میٹرک تو آواز کی آ رہے جنہیں میٹرک کی پوچھو جا کے انہوں نے. میں کیونکہ پردہ نشین میری ماما بہناں گھر وچ بیٹھیاں سندیاں پہ ہوں گی. اے حال ہے کہ میٹرک تو اگے بلکہ 9ویں تو شروع ہو جانا 8ویں 9ویں تو شروع ہو جانا. قصے کہانیاں لو میرچاں عشق مشوقی دی گلاں اے پڑھایا جا رہا ہے انگلش سسٹم. بڑا جدو بچہ ہوئے گا انہیں یونیورسٹی میں جانا ہے تو میرا ایک بہن ہوئی ہے میرے کو موجود ہے رات گھر میرے کو ٹھہریا
وہ کہندا کہ یونیورسٹی دا حال ہے نوجوان بچیاں شارٹ شرٹ ہے اس نو بھی انج اکٹھا کر کے اتنے دے کے تے اتنا پیٹ ننگا کرنا ہے پیچھوں اتنی کمر ننگی کرنا اے حال ہے پھر پتر با یزید جمے گا ماں انج دی ہوئے تے پتر پھر با یزید لبے گا ماں انج دی ہوئے تے پتر غوث لبے گا ماں انج دی ہوئے تے پتر داتا علی اجمیری ہوئے گا پتر پھر ہو ہی ہونا انج دی ماں ہوگی تے پتر ماں باپ دا بے ادب لازمی ہوئے گا ماں باپ دی بھی ذمہ داری ہے اپنی اولاد نو حضور دا دین سکھاؤ اپنی اولاد نو حضور دا دین سکھاؤ دین مصطفیٰ کی آندا ہے شریعت مطہرہ کی کہندی ہے اے سانو پتہ ہوئے میں بات کر رہا سا ادھر بچے فوت ہو گئے تے حضور دی آمد ہے دوواں میاں بی بی صلاح کیتی اج حضور دی آمد ہے تے بچیاں دی پھوڑی نہ پائیے ہائے ہائے بچیاں دی پھوڑی کیوں نہ پھوڑی پائیے بچیاں دی ولادت بچے فوت ہو گئے ٹر گئے انہاں کے نانا اج کملی والے دی آمد اپنے پتراں دا شوق نہیں منانا کیوں رب زندگی دیتی اولاد پھر بھی دے دے گا پتہ نہیں حضور دی خدمت دا موقع ملے کہ نہ بچیاں دی رب پھر زندگی رہی تے اولاد پھر دے دے گا پر حضور دی ولادت حضور دی آمد دا ہو سکتا ہے موقع دوبارہ نہ ملے بچے لکا دیتے بچیاں دی لاشاں تے کپڑا پا دیتا بچیاں دی لاشاں تے کپڑا پا دیتا ادھر حضور دے غلام جڑے میرے نبی نے اعلان فرمایا سی 1400 تو زیادہ تے 1500 کے درمیان سی آ جاؤ میرا نبی فرمایا 10 بچھا کے جابر کھانا کھوا 10 بچھا کے کھانا کھوان دے گئے انہیں اس تو پہلا جو عمل سی اس تے ذرا غور کرنا ہے میرے نبی جدو تشریف لے آئے نا تے ہانڈی دا ڈھکن چکیا معجزات محمد صلی اللہ علیہ وسلم انسائکلوپیڈیا کتاب ہے جس دے اندر بندہ نصیر نے پڑھا ہے مدارج النبوت شاہ عبد اللہ محدث صاحب کی کتاب میرے کول موجود ہے جس دے اندر واقعہ موجود ہے دیگر کتب علماء نے لکھا ہے اس واقعے میں ہانڈی تو میرے نبی نے ڈھکن چکیا چپن چکیا تھالی چکی تے او دے وچ میرے نبی نے لاو پایا سبحان اللہ او دے وچ میرے نبی نے اجے بھی مقام مصطفیٰ دی سمجھ نہ آوے تو پھر میں نہیں سمجھا سکتا میرے نبی نے تھوک پائی پنجابی آٹے تو کپڑا ہٹایا میرے نبی نے لعابے دہن پایا فرمایا جابر 10 بچھا کے کھوائی جا نالے کھواندا جاوی نالے کہندا جاوی 10 بچھائے کھانا کھلایا او چلے گئے 10 ہور آ گئے اگلے 10 1500 دے درمیان بندے کھانا کھایا میرے نبی اپنی جگہ تو اٹھے ہانڈی تو ڈھکن چکیا سالن نال بھری پرات تو کپڑا ہٹایا آٹے نال بھری تیری تے میری تھوک ہاسپٹل دا نانا بیماری پیدا کر دیو تیرے تے میرے نبی دی لب برکت پیدا کر دی سبحان اللہ ہوٹل لاندا تھوکیے مت ہاسپٹل لاندا تھوکیے مت ہر جگہ تے لکھیا تھوکیے مت گندگی مت پھیلائیں تیری تے میری تھوک گندگی تے جراثیم پیدا کر دیے میرے نبی دا لب برکت پیدا کر سبحان اللہ یہ مقام مصطفیٰ سبحان اللہ 1500 تو زیادہ درمیان کھانا کھا کے ٹر گئے فرمایا جابر کنے سن عرض کی سنیا انتظام تے چارہ تے پنجاں دا سی پر کھان والا 1500 مجاہد 1500 مجاہد سی میرے نبی فرمایا چل دسترخوان لاؤ دسترخوان لگا کھانا رکھیا گیا عرض کی سونیا چند لقمے تناول فرماؤ مینوں ناز ہوئے گا رب دا رسول میرا مہمان بنیا میرے نبی فرمایا جابر کھانا لا تے بچیاں نوں بھی بلا جابر کھانا لا تے جس خاطر پتر قربان پہ کردا ہے کہ اس نبی نوں پتہ ہی نہیں سبحان اللہ جابر کھانا لا تے بچیاں نوں بلاؤ عرض کی سونیا بچے کتے کھیڈن ڈر گئے تھے کوئی نہیں فرمایا جابر او دو تک تیرا نبی کھانا نہیں کھائے گا جب تک تیرے بچے
تے جابر دیا اکھاں چوں آنسو جاری بیوی بھی رون لگ بھی فرمایا روندے کیوں عرض کیتی سونیا جنہاں نوں تسی یاد پہ کر دے ہو اس دنیا تے کوئی نہیں ٹر گئے نے فرمایا جابر وجہ کی ہے عرض کیتی سونیا اے نا بچیاں دا محبوب کھلونا بکرا جڑا میں دعوت واسطے ذبح کیتا او دے بلوے کے پتر وڈے نوں چھوٹے دے گلے تے چھری چلا دتی دوویں فوت ہو گئے نی فرمایا جابر بچیاں تو کپڑا ہٹا بچیاں نوں پیغام پہنچا بچیاں نوں اتے تے مولوی اڑ گیا انما انا بشر مثلکم نبی ساڈے ورگا اتھے رڑ گیا ہر شے فرمایا جابر کپڑا ہٹا بچیاں نوں پیغام سنا سونیا کی کہاں فرمایا بچیاں نوں کہہ دیو اٹھو پترو تانوں میرا نبی پیا یاد کردا سبحان اللہ جو پتر تانوں میرا نبی پیا یاد کردا تے بچے دوڑ دے کلمہ پڑھ دے حضور دی بارگاہ وچ آ گئے سبحان اللہ میرے نبی فرمایا جابر پتر کھانا کھاؤ تیرے ماں باپ دے اتھرو صاف ہون بچے اگلا سوال کر دیتا سبحان اللہ شان مصطفیٰ مقام مصطفیٰ تے غور کرنا بچے عرض کیتی حضور ساڈی موت دا سبب ساڈا بکرا ہے بکرا ساڈا کھلونا سی جے ساڈا کھلونا نہ ہوئے تے اسی کیویں کھانا کھائیے سبحان اللہ میرے نبی نے ہڈیاں پہلے جڑوا رکھیاں سن سبحان اللہ حضور فرمایا سی گوشت چوس لینا پر ہڈی ضائع نہیں کرنی ہڈیاں کٹیاں کر کے میرے نبی نے ید اللہ فوق ایدی میرے دستے مبارک رکھیا تے بکرا بھی تیار ہو سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی سیدی مرشدی یا نبی سیدی مرشدی یا نبی نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی میاں صاحب رحمۃ اللہ علیہ تعالی ایتھے بولے میاں محمد بخش رحمۃ اللہ تعالی علیہ بولے تے میاں صاحب فرماتے ہیں قدر نبی دائے کی جان تے دنیا دار کمینے او قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے او قدر پانی دا مچھلی جانے تے یا جانے مرغا پی تے قدر نبی دا سنی جان تے یا جان صحابہ تے قدر نبی یوسف دا معلوم ہویا تے پایا مصر گیا تے قدر نبی دا معلوم ہو سی قبراں وچ گیا سبحان اللہ کملی والے دی قدر دا پتہ تے تاں لگنا جدوں پھس گئے جدوں کسے چھڑان والا کوئی نہ ہویا ہور سہارا ہی کوئی نہ ہویا ایویں تے اسی نہیں دے سوا تیرے نہیں کوئی سہارا یار ساری محفل تے سید مومنی کیتی تساں چھڈی کوئی نہیں سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ
بھائی نے بڑے انہاں دو شعراں دی فرمائش کیتی میں سنا کے اجازت منگنا اللہ دی بارگاہ وچ دعا ہے ذکر مصطفیٰ دی برکت نال اللہ قبول فرمائے آمین ساڈے آن جان اٹھن بیٹھن سنن سنان کسی جگہ تے کمی کوتاہی ہوے زلف محبوب دا صدقہ اللہ معاف فرمائے آمین تے میاں صاحب فرماندے نے لکھ کنجراں دی او سیوا کریے تے او کدی نہیں رج کوڑی ہوندی تے سن پترا سن بھیا او جیڑا کم کر دیاں ماں تے او ہوئی کر دیاں تھی عزیزان گرامی یار زندہ صحبت باقی رب کائنات ذوالف محبوب دا صدقہ ساڑی اس حاضری میں قبول فرمائے جنہاں دوستاں معاونین محبین متوسلین پیار کرنے والے نے اس وزن نو سجایا اللہ سب دے مال جان تے پیار و برکت عطا فرمائے عزت وچ وسعت عطا فرمائے روحانی جسمانی بیماریوں تو محفوظ فرمائے میری پردہ نشین سن والی اسلامی ماں بہنوں اللہ تعالی استقامت عطا فرمائے سیدہ طیبہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی سیرت اپنان دی اللہ توفیق عطا فرمائے آمین ثم آمین مصطفیٰ جانے رحمت پیدا زمانہ ہوا جن کے آنے سے روشن زمانہ ہوا ایسے آقا کی آمد پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام آسیو تھام لو دامن مصطفیٰ آسیو تھام لو دامن مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جس نے تکیا تینوں وہ ہو گیا تیرا جس نے تکیا تینوں وہ ہو گیا تیرا سونیا تیری صورت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام اے خدا کے لاڈلے اور پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول آپ سخی سخی آپ کا دربار ہے ہو جائے یک نظر تو سبھی کا بیڑا پار ہے دست بستہ کھڑے ہیں حاضر غلام پیش کرتے ہیں غلامانہ سلام سلام آپ ایک واری اللہ مصریف تینواری کل شریف بلا خدر دے پاک پڑھ لو